جی بسم اللہ پلانے دے ریفری صاحباں جناب چوہدری جمشید بھٹی صاحب تشریف لائیں جی جی آئے نو سات بسم اللہ ویلکم کرنے ہاں جی سارے موسم مہمان جناب حاجی گوگی صاحب ضلع چنگ تو میلے دے مہمان بنے جی جی آئے نو سب بسم اللہ ویلکم کہنے Thank you.
ماشاءاللہ جی خوبصورت افتتاح بڑا اندری دان ہو گیا ہے خیر ہمارا ماشاء اللہ جی پہلی جاؤ تھوڑے سامنے وگی جی شائقین پروگرام جوگ تو سامنے بگی ہے بابا جی چوہدری نذیر احمد مرحوم چمٹ آئماں جٹاں ضلع جیلم پہلی پنجالی اچھی کارکردگی دے ایک دفعہ زوردار تاڑیاں مار دو آج دی سپونی دا 2022 دا ایک نواں ریکارڈ رب نال جنہاں وی لائی آ رہی نہیں دنیا دی انہاں نوں پرواہ ہوندی رب نال جنہاں وی لائی آ رہی نہیں دنیا دی انہاں نوں پرواہ ہوندی سونے رب نوں آ پسند جاندی انہاں وچ جو بندہ ادا ہوندی ہاتھ چپ کے جدو اے دعا منگدے نہ اے رد ہوندی نہ اے قضا ہوندی رد راضی او سکران قسم رب دی سونے رب دی جیویں رضا ہوندی جوگ دوڑے سامنے بگی نا بے بابا جی چوہدری نذیر احمد مرحوم چمٹ آئے مجھے ٹان دلہ جیل ملے دی اینہ دی جوگ نے چھا منٹ آج 132 پھیرے ماریں گے جی پنجالی بن گئے لالا فیاض احمد صاحب کستیلا نویں زمیندار اپنی مکمل ٹیم کے نال تشریف لائے جی آئے نو سب بسم اللہ ویلکم کرنے ہیں جناب لالا فیاض احمد صاحب کستیلا انہوں دے نال جناب لالا محمد وسیم صاحب آڑا تمام ٹیم نو جی آئے نو سب بسم اللہ ویلکم کرنے جی اکھاڑہ اکرا دی دنیا